بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، نعمت کدے وچ جی آیاں نوں۔ ناظرین، اج رمضان دی آمد آمد ہے۔ رمضان المبارک دا مبارک مہینہ شروع ہو گیا ہے۔ اج میں تہانوں بڑی آسان جیہی ریسپی جیہڑی ہے نا، رمضان دے مطابق سکھاواں گی تے چکن کڑاہی بناؤن دی۔ ایہدے لئی میں 1.5 کلو گوشت لیا آ، ادھا کلو پیاز لیا آ، دو ٹماٹر لئے نیں، پنج ست ہریاں مرچاں لئیاں، 2 چمچ ادرک لہسن the paste لیا وا، اک پیالی تیل دی لئی آ تے نمک، مرچاں، ہلدی، گرم مصالحہ تے دادر مرچاں دا اک اک چمچ لیا وا۔ ایہہ ساریاں چیزاں تسی اکٹھیاں کر لینیاں تاکہ تہانوں نا ہانڈی پکاؤن لئی نا کوئی مسئلہ نہ ہووے۔ رمضان دے وچ تہانوں پتہ ہے ٹائم تھوڑا ہوندا ہے، بندے نے تیز تیز کم کرنا ہوندا ہے۔ تے ہانڈی چولہے تے رکھ کے اوہدے وچ تیل پا لو۔ تیل گرم ہو جاوے تے اوہدے وچ پیاز پا کے بھن لو۔ پیازاں نوں تسی گلابی براؤن ہون تک جیہڑا ہے نا بھننا وا۔ پیاز بھج گیا تے ایہدے وچ گوشت ہن پا کے تے ایہنوں بھن لو۔ گوشت نوں اس طرح بھنن دا فائدہ ایہہ ہوندا ہے کہ ایہدے وچوں ہر قسم دی شان جیہڑی ہے نا مر جاندی ہے، گوشت دا پانی سک جاندا ہے تے وچوں سمیل نہیں آندی۔ گوشت نوں بھنن توں بعد میں ایہدے وچ اک پیالی جیہڑی ہے نا دہی دی پائی ہے، ہریاں مرچاں پائیاں، ادرک لہسن پایا، ٹماٹر پائے نیں تے نمک مرچاں جیہڑیاں اسی ساریاں لئیاں سی اوہ پائیاں۔ پا کے ایہنوں بھن لیا۔ اچھی طرح بھنن توں بعد جیہڑا ہے نا گوشت نوں، ایہدے وچ اسی پانی دا چھٹا مار لینا، اک ڈیڑھ گلاس پانی پا لینا تاکہ ساڈا گوشت اچھی طرح گل جاوے تے نمک مرچ جیہڑی ہے اوہدے وچ اچھی طرح رچ جاوے۔ ایہہ جیہڑا نا تقریباً 10 منٹ وچ ایہہ جیہڑا نا تہاڈی ہانڈی تیار ہو جاندی۔ ہن تھوڑی دیر لئی تسی دم دے لو ہانڈی نوں۔ 5-7 منٹ دم دو گے تے تہاڈا جیہڑا نا مصالحہ بہترین جیہا تیار ہو جائے گا تے گوشت وی گل جائے گا۔ آہ ویکھو، 5-7 منٹاں بعد ساڈا جیہڑا بالکل جیہڑی ہے نا گوشت تیار ہو گیا وا۔ رمضان دے وچ بناؤن لئی ایہہ بڑی بہترین جیہی ہانڈی ہے تے بہت تھوڑا ٹائم لیندی ہے۔ تہانوں پتہ ہے رمضان دے وچ افطاری دے ٹائم بہت زیادہ گھٹ ٹائم ہوندا وا تے فٹافٹ بن جان والی ہانڈی۔ لو جی، ساڈی چکن کڑاہی تیار ہو گئی ہے۔ تسی ایہنوں افطاری دے وچ انجوائے کرو، مینوں اپنیاں دعاواں وچ یاد رکھیا جے۔ اپنے کمنٹ دا لازمی اظہار کریو تاکہ مینوں میری ایہہ ریسپی تہانوں کیہو جیہی لگی۔ اپنیاں نمازاں تے عبادتاں تے دھیان دو تے چینل نوں سبسکرائب، لائک کرو۔ شکریہ۔